سلطان باہو کی جو والدہ تھیں، یہ خواتین کے لیے دو جملے۔ وہ باہو، ان کے بیٹے کا نام ہے باہو۔ تو آپ دیکھیں کہ اس عورت نے شورکوٹ میں بیٹھ کے ہو کا اتنا ذکر کیا ہے کہ اپنے بیٹے کو باہو بنا دیا ہے۔ شاہ رکن عالم کی والدہ کسی بندے کو بولنے نہیں دیتی تھی، تو فرماتی تھی کہ میرے بچے کے کان میں صرف اللہ کی آواز جائے، کہ جب بچہ پہلی دفعہ بولے گا تو اللہ بولے گا۔ یہ رحمانی نیوز اور ہمارے جو معزز مہمان ہیں ان کی نذر جملہ پنجابی چ۔ خواجہ غلام فرید عورت کی طرف نہیں دیکھتے تھے۔ میں سب دی توجہ چاہواں گا، بڑے مزیدار جملہ ہے۔ آپ نے اک عورت نوں دو واری ویکھیا، حالانکہ آپ نظر تھلے رکھدے سن، دو واری۔ تے جیہڑے عاشق لوک نیں اس مائی دی قبر تے حاضری دیندے نیں کہ خواجہ غلام فرید اس عورت نوں دو واری ویکھیا۔ تے تسی وی بیٹھیاں ہو، سائیں سردار تہاڈے تے نظر فرمان سب تے۔ بہت شکریہ۔